الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند محبت میں پڑھو صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم کرو منظوریاں آقا کدو روزے تیاوا میں کرو منظوریاں آقا کدو روزے تیاوا میں چما روزے دی جالینو چما روزے دی جالینو کدو اکھیاں تلاوا میں کرو منظوریاں آقا کدو روزے تیاوا میں تمام تعریفات تمام ثناء اس وحدہ لا شریک واسطے جو ساڈے ساریاں دا مالک بھی ہے خالق بھی ہے پالنہار بھی ہے بخشنہار بھی ہے آقا نامدار مدنی تاجدار حبیب کبریا سلطان انبیاء بے کساں تے کس آقا بے سہاریاں تے سہارے آقا جانے کائنات بلکہ جانے جہان کائنات معصوم آمینہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام دے تحفے نذرانے پیش کرن تو بعد حضرات گرامی جڑی میں آیا مقدسہ تواڈے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے خالق کائنات مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سب نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے خالق کائنات مالک ارض و سما نے اپنی لارائب کتاب دے اندر ارشاد فرمایا انا اعطیناک الکوثر اے محبوب اساں تانوں کوثر دے خزانے عطا فرمائے کہ رب کائنات نے اپنے محبوب نو زمانے دے سارے خزانے عطا فرمائے اور حدیث پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رب کائنات نے باقی انبیاء نالوں ود کے مینوں 6 چیزاں عطا فرمائیاں جڑیاں انبیاء نو باقی انبیاء نو معجزات عطا فرمائے باقی جو بھی چیزاں عطا فرمائیاں رب کائنات نے
مینوں انہاں انبیاء تو ود کے 6 چیزاں عطا فرمائیاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلے نمبر تے رب کائنات نے مینوں جوامع الکلم عطا فرمایا کہ جڑا میں لفظ بولنا ویکھن وچ تے ایک چھوٹا جا لفظ ہے پر اس دے معنی تے سمندر ہوندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دے معنی تے سمندر جس طرح انا اعطیناک الکوثر، اس دے معنی نو دیکھا جائے تو رب کائنات نے اپنے محبوب نے فرمایا محبوب اسا تانوں کوثر دے خزانے عطا فرمائے۔ جے رب نے اپنے محبوب نو علم عطا فرمایا، بے حد و بے حساب عطا فرمایا، جے رب نے اپنے محبوب نو حسن عطا فرمایا، بے حد و بے حساب عطا فرمایا۔ اور دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب کائنات نے مینوں روب عطا فرمایا۔ اگر میرا دشمن 1000 اگر مہینے کے سفر تے بھی ہے تو اگر وہ میرا نام سن لے تو اس تے روب طاری ہو جاتا ہے۔ حضرات گرامی یہ تو مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے رب کائنات نے اپنے محبوب تے غلاماں نو روب عطا فرمایا سی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ تے خوف تو کیسے کسرا دے بادشاہ بھی سوندے سن، انہاں دی نیندراں حرام سن۔ حضرات گرامی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا میرا عمر ہے نا غلام اے جڑی گلی وچوں گزردا ہے شیطان بھی اوتھے دوڑ جاندا ہے۔ حضرات گرامی مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے غلاماں نو رب نے اتنیاں شاناں عطا فرمائیاں کہ ایک دفعہ زلزلہ آیا تو زمین ہلی تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ایڑی ماری۔ آپ نے کیا تھے عمر عدل نہیں کردا پیا انسان بھی کردا پیا تو ہلن لگتی ہے۔ مدینے دی سرزمین گواہ ہے اس دن تو لے کے آج تک اوتھے زلزلہ نہیں آیا۔ یہ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے غلاماں نو رب نے روب عطا فرمایا۔ اور تیسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ساڈے واسطے مال غنیمت رب نے حلال کر دیتا ہے۔ پہلیاں امتاں سن جڑے جہاد کردے سن، جڑا مال غنیمت ملدا سی ایک میدان دے اندر جا کے رکھ دیندے سن، پھر ایک اگ آسمان تو آندی سی وہ کھا جاندی سی، پتہ لگ ویندا سی کہ انہاں دا جہاد قبول ہو گیا ہے۔ پر امت محمدیہ واسطے کیسا ایک انعام ہے کہ جہاد کردے نے، پھر انہاں واسطے جہاد دا جڑا مال غنیمت حلال ہے پھر ایک میدان دے اندر بھی نہیں رکھنا، لوگوں نے بھی نہیں پتہ چلنا قبول ہویا کہ نہیں۔ اگر اگ نہیں کھاندی سی تو انہاں دا پتہ چلدا سی کہ قبول نہیں ہویا۔ تو پر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے واسطے مال غنیمت حلال کر دیتا گیا۔ اور چوتھے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب کائنات نے میرے واسطے کل زمین مسجد بنا دیتی۔ حضرات گرامی اگر تساں سفر کر رہے ہو صحرا دے اندر تساں نماز پڑھ سکتے ہو، اگر تساں پہاڑاں دے اندر سفر کر رہے ہو نماز پڑھ سکتے ہو، اگر تساں جہاز دے اندر بھی سفر کر رہے ہو نماز پڑھ سکتے ہو، اگر تہاڈا وضو نہیں تو یمم کر کے نماز پڑھ سکتے ہو۔ پہلی امتاں واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلی امتاں صرف جڑی انہاں دی عبادت گاہ ہوندی سی اوتھے عبادت کردے سن، اس تو علاوہ عبادت نہیں۔ پر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے واسطے رب کائنات نے کل زمین ہی مسجد بنا دیتی، تے پھر بھی اساں نمازاں نہ پڑھیے تے تا ساڈی غلطی ہے نا۔ حضرات گرامی خالق کائنات سانو حق تے چلن دی توفیق عطا فرمائے اور سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔